أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون آمنت بالله صدق الله العظيم گلا کھینچ رہے، گلا نہ کھینچے، گلا کھینچ رہے. کالیاں زلفاں والیا کیا شان اچیاں پائیاں نے فلکاں تے جاون والیا فلکاں تے جاون والیا فلکاں تے جاون والیا کیا شان اچیاں پائیاں نے رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا جبرائیل دربان بنایا جبرائیل دربان بنایا نبیاں دا امام بنایا فلکاں تو آون والیا فلکاں تو آون والیا کیا شان اچیاں پائیاں نیہاں کالیاں زلفاں والیا کیا شان اچیاں پائیاں نی دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے مٹی دا بوکی اٹھایا ہے مٹی دا بوکی اٹھایا ہے دشمن دے سر وچ پایا ہے یاسین تلاوت والیا یاسین تلاوت والیا کیا شان اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شان اچیاں پائیاں نی خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے جابر نے کھانا پکایا جابر نے کھانا پکایا ہے سوہنے نے لعاب پایا ہے صحابہ نو رجاون والیا صحابہ نو رجاون والیا کیا شان اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شان اچیاں پائیاں نی صفتاں پہ کردہ آپ خدا چہرہ وجہی کا فسامہ صفتاں پہ کردہ آپ خدا چہرہ وجہی کا فسامہ سینہ بولے علم نشرہ سینہ بولے علم نشرہ ہتھانو آنکھیں مارما ماں زاغ دنینا والیا ماں زاغ دنینا والیا کیا شان اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شان اچیاں پائیاں نی ہاں کالیاں زلفاں والیا کیا شان اچیاں پائیاں نی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی
اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تو شاں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن وادی شری بیان حضرت مولانا محمد اسحاق اکاڑوی صاحب اور برادر مکرم بلبل قرآن خطیب اسلام وکیل صحابہ حضرت مولانا محمد حفیظ الرحمان بلوچ صاحب بن قاری محمد یاسین بلوچ صاحب اور میرے کزن میرے چھوٹے بھائی حضرت مولانا حافظ عبد الغفار مکی صاحب بن حافظ عبد الرزاق صاحب موزہ مردانی تو انہوں نے ماشاءاللہ انہوں نے بڑا ہی شاندار جاندار خطابات فرمائے نے دعا ہے اللہ تعالیٰ معزز علماء کرام دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے اللہ تعالیٰ بھائی عبدالقیوم صاحب قاری محمد عباس صاحب دیگر انہ در رفاقہ دوست احباب تسی سارے دوستان نے مل کے تعاون کیتا حصہ پایا اس کانفرنس نو کامیاب کیتا بڑی خوشی دی بات ہے کہ آخر تک تسی ماشاءاللہ بڑی محبت نال تشریف لے کے بیٹھے ہو اللہ تعالیٰ تہاڈا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اے دوست ذرا قریب قریب آجو گل شروع کریے آجو اگے آجو یا اللہ جڑا میرا بھائی قریب آ جائے نو بیت اللہ دا دیدار نصیب فرما اللہ سونے آنکھاں ترس گئیاں نے دل تڑپ رہا ہے تیرے گھر ویکھن واسطے ربا سونے انہاں بھائیاں نو روضہ رسول دی حاضری نصیب فرما یا اللہ انہاں دے دل جو بڑی تڑپے نبی پاک دا شہر مدینہ ہوئے سامنے محبوب دا روضہ ہوئے نالے آپ دے روضہ پاک دا دیدار کریے نالے سونے تے رج رج کے درود پڑھیے اللہ سونے تھوڑی جی دعا دا کیا ہے تے سارے بھائی لاگے آگے نے اللہ انہاں دے دل جو بڑی محبت ہے تیرا گھر ویکھن دی بڑی تڑپ ہے اگرچہ پیسہ نہیں دولت نہیں اللہ دولتاں نال بندے جاندے نہیں ویکھے بڑے مربیاں والے کوٹھیاں والے ایتھے تکے وے کھاندے نے کئی ریڑیاں لان والے مکہ مدینہ پھر رہے نے اللہ انہاں اپنے گناہگار بندیاں نو بیت اللہ دی حاضری نصیب فرما روضہ رسول دی حاضری نصیب فرما سارے کہہ دو آمین قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس بات کا ذکر فرمایا ہے اے ایمان والے ہو آپ بھی جہنم تو بچ جاؤ تے اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچا لو او جہنم جدہ ایندھن انسان اور پتھر نے تے جدے تی اللہ تے بڑی سخت طبیعت والے فرشتے مقرر کیتے نے جڑے رب دے حکم دے علاوہ کسی اور دی گال من دے نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نا چار چیزاں تو اللہ دی پناہ مانگ دے سن اور آپ پتہ ہے کیویں مانگ دے سن نبی پاک ایک دن وچ 5 وار 6 وار نبی پاک چار چیزاں تو ایک دن وچ 5-6 وار پناہ مانگ دے سن اے کیڑیاں چار چیزاں نے جنہاں دے کولو امام کائنات 1,24,000 نبیاں دے امام بھی پناہ مانگ دے رہے نے جڑے خاتم النبیین نے تے جڑے جنت دے سردار نے جنہاں دی جنت اپنی ہے تے جڑے جناب حوض کوثر تے جنہاں دے علاوہ کسی اور دا جام کوثر نہیں ہوئے گا وہ سونے پیغمبر جنہاں دی شفاعت اللہ تعالیٰ قبول فرمان گے تے آپ دی سفارش سب تو پہلا اللہ تعالیٰ سنن گے او آمینہ دے لال بھی انہاں چار چیزاں تو پناہ مانگ دے نے تے ہونے چار چیزاں سن کے تے آج دے بعد اسی بھی انہاں چارہ چیزاں تو اللہ دی بولو اللہ دی اللہ توفیق نصیب فرمائے سارے کہہ دیو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا وقود
وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی دنیا دے اندر بسنی والے لوکاں نو اعلان فرما دے وہ اے ایمان والے ہو آپ بھی جہنم تو بچ جاؤ، اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچا لو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر ہر نماز اندر چار چیزاں تو اللہ دی پناہ منگیا کر دے سن۔ فجر دی نماز اندر بھی پناہ منگنی، ظہر دی نماز اندر بھی پناہ منگنی، عصر دی نماز اندر بھی پناہ منگنی، مغرب دی نماز اندر بھی پناہ منگنی، عشاء دی نماز اندر بھی پناہ منگنی، نماز تہجد اندر بھی انہاں چار چیزاں تو اللہ دی پناہ منگیا کر دے سن۔ پہلی چیز امام کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے سن اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہم انی اعوذ بک من عذاب القبر، اللہ سونیو مینوں عذاب قبر تو محفوظ فرما، یا اللہ مینوں عذاب قبر تو محفوظ فرما۔ من ٹھار دیو نوجوانو، مرکز تو ہید اندر آنے والے ہو، اردا گرد آنے والے ہو، معزز مہمانو، اسی تے دن بھی گناہ کرنے ہو، اسی تے رات بھی گناہ کرنے ہو۔ او کیڑا گناہ ہے جڑا ساڈے اندر نہیں پایا جاندا، او کیڑیاں غلطیاں نے جڑیاں ساڈے اندر نہیں پائیاں جاندیاں، مگر اسے کدے قبر نو یاد نہیں کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبر ایک دن اندر 10 مرتبہ پکار دیے، آنے والے میرے اندر آنے، میرے اندر تکیہ کوئی نہیں، آنے والے میرے اندر آنے، میرے اندر بہترین بستر کوئی نہیں، آنے والے میرے اندر آنے، میرے اندر سنگ مرمر کوئی نہیں، آنے والے میرے اندر آنے، میرے اندر اے سی کوئی نہیں، آنے والے میرے اندر آنے، میرے اندر روشن دان کوئی نہیں، آنے والے میرے اندر آنے، میرے اندر کوئی دروازہ کوئی نہیں، آنے والے میرے اندر آنے، ایتھے تیرا کسے نے حال نہیں پوچھنا۔ اے بندہ کتے بھی دنیا تے رہندا ہووے، کوئی نہ کوئی برادری والا آ جاندا ہے، کوئی نہ کوئی فیملی والا مل جاندا وے، پر خبر آخدی آنے والے میرے اندر آنے، میں تے وحشت دا گھر ہاں، میرے اندر آنے تے سنبھل کے آوی، میں تے اندھیریاں دا گھر ہاں، میرے اندر آنے تے سنبھل کے آوی، میں تے ڈر دا گھر ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس لیے میرے مصطفیٰ فرمایا کر دے سن ہر جمعے والے دن قبرستان جایا کر، اوتھے نظر ماریا کر، قبرستان بھی تیرے واسطے باعث عبرت ہے، اوتھے نظر ماریا کر۔ اے قبر میرے ابا جان دی قبر ہے، اے قبر میری امی جان دی قبر ہے، اے قبر میرے جوان بھائی دی قبر ہے، اے قبر تے میرے ننے جے پتر دی قبر ہے، اے قبر تے میری بہن دی قبر ہے، اے قبر تے ساڈے سردار دی قبر ہے۔ جدو اے دنیا تے نہیں رہ، میں بھی دنیا تے صدا نہیں رہنا، ایک نہ ایک دن انہاں محلاں نو چھڈنا پینا ہے، ایک نہ ایک دن انہاں کوٹھیاں نو چھڈنا پینا ہے، ایک نہ ایک دن انہاں مربیاں نو چھڈنا پینا ہے، ایک نہ ایک دن برادری تو لا تعلق ہونا پینا ہے۔ اس لیے میں کا کرنا وا چل ویکھ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چل ویکھ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڈ دنیا دے غم شادی نو، اے سارا گھیرا پھیرا اے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے، ایتھو نظر بچا کے ٹور چلیے، ساڈا اگے سفر لمبے رائے، قبراں دے ڈھیر او چہرے نے، 10 تھلے وسدے کیڑے نے، قبراں دے ڈھیر او چہرے نے، 10 تھلے وسدے کیڑے نے، کچھ تیرے تے کچھ میرے نے، اے اجڑیاں داغی ویڑائے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے، ایتھے بچے روندے ماوانو
دیاں ٹھنڈیاں چھاواں بچیاں دیاں خالی تھاواں ماں روندی سنجا ویڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے ایتھے بیویاں روندیاں سائیاں کتے خامند روندے بھی آئیاں ایتھے بیویاں روندیاں سائیاں کتے خامند روندے بھی آئیاں پائی روندے امڑی جائیاں پیڑا ویرا باج ہنے رائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے وہ کدی مان نہ کری جوانی دا اے بلبل سجنا پانی دا وہ کدی مان نہ کری جوانی دا وہ کدی مان نہ کری جوانی دا اے بلبل سجنا پانی دا ٹوٹے ڈور گڈی آسمانی دا پھر ہندہ غال مندرائیں میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائیں نہیں رہنا یار پیارے آنے او نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا مغل چبارے آنے باپ کنا پیارا وے باپ نے صدا نہیں رہنا ماں کنی پیاری ہے ماں نے صدا نہیں رہنا بھائی کنے پیارے نے بھائیاں نے صدا نہیں رہنا بہناں کنیاں پیاریاں نے بہناں نے صدا نہیں رہنا بیلی کنے پیارے نے بیلیاں نے صدا نہیں رہنا امام کنا اللہ وے امام صاحب نے صدا نہیں رہنا مقتدی کدے چنگے نے مقتدیاں نے صدا نہیں رہنا شاگرد کتنے اللہ نے شاگرداں نے صدا نہیں رہنا استاد کدے اللہ نے استاداں نے صدا نہیں رہنا نہیں رہنا یار پیارے آنے او نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا مغل چبارے آنے ڈوب جانے چنا تارے آنے اوے ڈوب جانے چنا تارے آنے ایک دم دا بس بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے اتھو نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر پہلی چیز جدے تو نبی پاک اللہ دی پناہ مگدے سنو کیے قبر اللہم انی کونا اللہم انی اعوذ بکا من عذاب اللہ سانو عذاب قبر تو محفوظ رکھنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا دوسری چیز جدی وجہ تو نبی پاک ایک دن اندر 5-6 مرتبہ ہر نماز اندر نبی پاک اللہ دی پناہ منگیا کر دے سن امام کائنات فرمایا کر دے سن وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ اللہ سونے عذاب جہنم تو بھی محفوظ رکھنا پتہ ہے جہنم کیا ہے اے جڑی دنیا دی آگ ہے نا اے جہنم دی آگ دے کولو پناہ منگ دیئے اے بندیا تو کیوں نہیں ہو پناہ منگ دا اللہ دے کولو پناہ منگیا کر اللہ جہنم دی آگ تو محفوظ رکھ لا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا گنہگار بندہ سیاکار تے خطاکار بندہ جن نے اپنے رب کولو توبہ نہ کیتی ہوئے گی گناہاں دیاں گٹھڑیاں لے کے آنے والا اللہ فرمان گے میرے ملائکہ اس بدبخت نو ہتھ کڑیاں پہنا دے وہ انہوں بیڑیاں پہنا دے وہ اے جہنم دا توق پہنا دے وہ اے دے پیران دے ناخنا تو پکڑ کے سر دے بالاں تو پکڑ کے ٹھوڑے مار مار کے جہنم دے اندر سوٹ دے وہ تو جہنم دے اندر سوٹے آ جائے گا اللہ فرما دینے ایسی آگ ہے جہنم دے اندر نار اللہ الموقدہ جڑی آگ سنے اللہ نے جلائیے اللہ تی تتالیو علی الافئدہ
الافئدہ من ٹھار دیو نوجوانو اج نماز دا آکھی آندے نے میرا دل نہیں کردا او یار کدے اذان کہہ لیا کر آندے میرا دل نہیں کردا او یار کدے جمعہ پڑھ لیا کر آندے میرا دل نہیں کردا او یار کدے قرآن پڑھ لیا کر آندے میرا دل نہیں کردا او پھر شراب کیوں پینے آخے میرا دل کر دے زنا کیوں کرنا ہے آخے میرا دل کر دے جوا کیوں کھیلنا ہے آخے میرا دل کر دے اللہ فرماتے نے دل دے پیچھے لگن والے آؤ قیامت والا دن ہوئے گا اللتی تتلیو علی الافئدہ اللتی تتلیو علی الافئدہ او آگ تیرے دل تے وار کرے گی اللتی تتلیو علی الافئدہ انہا علیہم موسادہ فی آمد ممددہ اے دے گال دی اندر جہنم دے سنگل بین پہنا کے جہنم دے آگ دے ستونہ دے نال بند دیتا جائے گا جہنم دو بند کر دیتا جائے گا جہنم دے اندر ایک پہاڑ ہے جنہوں سعود پہاڑ آکھیا جاندے اے آگ دا پہاڑ ہوئے گا آگ دا پہاڑ ہوئے گا فرشتے پکڑ کے آکھن گے اے پہاڑ دی بلندی تے چڑھنا اے جو ہاتھ کرے گا ہاتھ جل جان گے قدم کرے گا قدم جل جان گے چہرہ کرے گا چہرہ جل جائے گا فرشتے مار مار کے دی بلندی تے پہنچا دیں گے جدو بلندی تے پہنچ جائے گا فرشتے پھر چوک کے تھلے سٹ دیں گے وہ نوجوانوں نبی پاک نے فرمایا جدو جہنمی کھانا منگن گے جہنم دے تھور دے درخت دا پہنچایا جائے گا کانٹے دار کھانا ہوئے گا جدو جہنمی پانی منگن گے نیسلے دا پانی نہیں ہوئے گا فلٹر واٹر نہیں ہوئے گا زمزم نہیں ہوئے گا بلکہ جہنمیاں دا ریشہ تے پیپ ہوئے گا جہنمیاں دا ریشہ تے پیپ ہوئے گا فرشتے مار مار کے پھلان گے جدو بندہ پیوے گا اے اندر دا سب ریشہ بن کے باہر آ جائے گا اسی وجہ تو نبی پاک فرمایا کر دے سر وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ کہہ لو نہ تسی بھی وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ اللہ سانو عذاب جہنم تو محفوظ رکھنا سارے کہہ دیو آمین اے عذاب جہنم نا جدو بندہ قبر جاندہ ہے ادو یہ شروع ہو جائے گا فرمایا کہ اللہ بعد بخت دی قبر وچ 99 سپ مسلط کرے گا تے کنی قسامی ہوندی ہے اتھے تے نال کھڑے ہون دی جگہ نہیں اسے چھوٹی جی قبر دے اندر ایک کاٹ 100 سپ ہوئے گا ایک سپ کوئی کہہ دے تھے مجمع کے تے ساپے تے سارے انو اپنی جان دی پہ جانی اتھے تے نسن میں جگہ نہیں اتھے تے چھڑان بھی کسی نے نہیں آنا میرے پائی جان اس واسطے آکھیا کر اللہ عذاب قبر تو بھی محفوظ فرما عذاب جہنم تو بھی کدی قبر نہ بھولاویں ویچی اس دے تو جانا او دے ویچی کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا کدی قبر نہ بھولاویں ویچی اس دے تو جانا او دے ویچی کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا کر او دے لئی تیاری کر او دے لئی تیاری اوتھے منزل بھاری بڑی سختی او گھاٹی بورا اس دا ٹھکانا کدی قبر نہ بھلاویں ویچی اس دے تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے اوتھے ناگ نکالے جلدی ہون دوالے ڈانگی مار ماریو نہ تینوں نت تڑ پانا کدی قبر نہ بھلاویں ویچی اس دے تو جانا او دے ویچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا اوتھے باپ نہ مائی نہ کوئی بین نہ بھائی اوتھے باپ نہ مائی نہ کوئی بین نہ بھائی نہ کوئی دوست بیلی جنہ حال پچھانا کدی قبر نہ بھلاویں ویچی اس دے تو جانا او دے ویچ
کئی بلاواں جنوں وڈ وڈ کھانا وچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا وچی قبر دے ہنیرا دل لگنا نہیں تیرا نیکی لے کے ایتھو جاویں جنی چانن کرانا اگر چنگے عمل کر گیا تے تیری قبر جنت دا باغ بغیچہ بن جائے گی تیسری چیز توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک فرماتے ہیں وَأَعُوذُ بِكَ مِن فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ اللہ سونیا اسی تیرے کلو دجال دے فتنے تو پناہ مانگنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین عرض کر دینے سونیا دجال کون ہوئے گا نبی پاک نے فرمایا دجال یہودی ہوئے گا سونے دجال دا نقشہ کیویں ہوئے گا آقا فرماتے نے ایک آنکھ تو کانا ہوئے گا اے دے متھے تے لکھیا ہوئے گا کاف فارا خدائی دا دعویٰ کرے گا ایک ہاتھ تے جنت ہوئے گی ایک ہاتھ تے جہنم ہوئے گی سونے دجال کس طرف آئے گا آقا فرماتے نے مشرق دی طرف آئے گا سونے کیا جزیرہ جناب نا مشرق دی طرف آئے گا کیا یمن دی طرف آئے گا یا شام دی طرف آئے گا امام کائنات فرما دینے دجال نہ یمن دی طرف آئے گا نہ شام دی طرف آئے گا دجال جزیرہ ہند دی طرف آئے گا جڑا انہوں مننے گا انہوں جنت دے اندر سوٹ دے گا حقیقت دے اندر جہنم ہوئے گی جڑا ایدہ انکار کرے گا انہوں جہنم دے اندر سوٹ دے گا حقیقت دے اندر جنت ہوئے گی سونے اگر سانو کاف فارا نظر نہ آوے پھر سانو کیویں پتا چلے گا ساڈا خدا ہے یا دجال ہے آقا فرماتے نے ایک آنکھ تو کانا ہوئے گا تے جڑا تو آڈا خدا ہے او ہر عیب تو پاکے جڑا تو آڈا خدا ہے ہر عیب تو دجال پھر حملے کرے گا بیت اللہ تے حملہ کرے گا بیت اللہ دی حفاظت واسطے اللہ دے فرشتے مقرر ہونگے پھر مدینے تے حملہ کرے گا مدینے دے 8 دروازے ہونگے 8 دروازیاں تے اللہ دے ملائکہ تلواراں لے کے کھڑے ہونگے مدینے میں داخل نہیں ہو سکے گا پھر بیت المقدس اندر آئے گا امام مہدی علیہ السلام اس وقت موجود ہونگے آپ آل ورلڈ دنیا تے پیغام دینگے پوری دنیا دے مسلمان جمع ہونگے دجال نال جنگ کرنے واسطے صفحہ بندیاں فجر دی اذان کا ٹائم ہو جائے گا حتیٰ کہ آسمان تے کو روشنی نازل ہوئے گی جدو سارے لوگ ویکھن لگ جان گے یہ روشنی غزہ دی مرکزی مسجد دے اندر مینار تے آ کے رک جائے گی اس مینار تو آواز آئے گی امام مہدی علیہ السلام جی سیڑھی لے آؤ مینوں تھلے اتارو پوچھیا جائے گا کون ہو فرمایا جائے گا میں عیسیٰ علیہ السلام ہاں حضرت عیسیٰ آن گے امام مہدی علیہ السلام فرمان گے آؤ امامت کراؤ حضرت عیسیٰ فرمان گے مہدی جی امامت تسی کراؤ گے ہون میں نبی عیسیٰ بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا نبی پاک دا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا پھر جناب عیسیٰ علیہ السلام پیچھے نماز پڑھن گے امام مہدی علیہ السلام امامت کران گے پھر جدو میدان جہاد اندر آن گے مجاہدین لڑنا شروع ہو جان گے پھر یہودی نسنا شروع ہو جان گے حضرت عیسیٰ علیہ السلام دا سانس ایٹم بمب بن جائے گا امام کائنات فرما دینے جدے تے عیسیٰ دا سانس پہ جائے گا وہ یہودی فوراً ہی مر جائے گا صحابہ رج کر دینے سونے حضرت عیسیٰ دا سانس کتنا دور جائے گا امام کائنات فرما دینے جتوں تک عیسیٰ دی نظر جائے گی اتوں تک حضرت عیسیٰ دا سانس جائے گا حتیٰ کہ کوئی یہودی کسی دیوار دے پیچھے چھپے گا اے دیوار بھی بول کے آکھے گی مجاہدین اے یہودی میرے پیچھے چھپے آ جنہوں تلوار مار کے قتل کر دے وہ اگر کسی درخت دے پیچھے چھپے گا یہ درخت بھی بول کے آکھے گا اے مجاہدین اے یہودی میرے پیچھے چھپے آ جے انہوں تلوار مار کے قتل کر دے وہ آل خرد پوری دنیا تو
یہودی ختم ہو جان گے او یہود و نصارا جنہ مرضی ظلم کر لو جنیاں مرضی زیادتیاں کر لو انشاءاللہ اس وقت ضرور آئے گا جدو پوری دنیا تے غلبہ اسلام ہوئے گا پوری دنیا تے قرآن ہوئے گا پوری دنیا تے مصطفیٰ دا فرمان ہوئے گا فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دا تے دجال دا آمنا سامنا ہو جائے گا حضرت عیسیٰ دے ہاتھ دے اندر خنجر ہوئے گا حضرت عیسیٰ دجال نو خنجر مارن گے امام کائنات فرما دینے جناب عیسیٰ خنجر نہ بھی مارے انہ دے سانس دے نال عیسیٰ نے انہ دے سانس دے نال دجال نے انج ختم ہو جانے حضرت عیسیٰ دے سانس دے نال دجال نے انج ختم ہو جانے جمیں نمک نو پانی ویچ رکھیے تے نمک ختم ہو جاندے لیکن حضرت عیسیٰ خنجر دا وار کرن گے دجال نو قتل کر دین گے پھر پوری دنیا تے اسلام پھیل جائے گا اس وجہ تو نبی پاک نے فرمایا وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ اور چوتھی چیز امام کائنات فرما دینے وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ اللہ سونے زندگی دے فتنیاں تو محفوظ رکھیں زندگی دے فتنے لنگیا جاندہ قتل گال پہ گیا ایمیں کوئی لڑائی گال پہ گئی ایمیں کسی دے رولا تے بندے کسی اورنوں پہ گیا ایمیں بیماری بڑھ گئی بڑھدیاں علاج نہ ملیا پریشانی ڈپریشن دا شکار کتے گردیاں دا مریض کتے کینسر دا مریض کتے ہارٹ اٹیک دا مریض وجہ کیا ہے اسی کدی آکھیے ہی نہیں وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ اسی کدی آکھیے نہیں اللہ زندگی دے فتنیاں تو محفوظ رکھی غربت زندگی دا بڑا بڑا فتنہ ہے لڑائی جھگڑا قتل و غارت زندگی دا بڑا بڑا فتنہ ہے نشے تے لگ جانا زندگی دا بڑا بڑا فتنہ ہے بے حیائی تے لگ جانا زندگی دا بڑا بڑا فتنہ ہے کردار دا گندہ ہو جانا زندگی دا بڑا بڑا فتنہ ہے بد اخلاق ہو جانا زندگی دا بڑا بڑا فتنہ ہے حسد تے بغض دے نال سینہ پر جانا زندگی دا بڑا بڑا فتنہ ہے نمازی تو بے نماز ہو جانا روزے تو جان چھڑانا بیت اللہ دے حج عمرے تو جان چھڑانا غریب یتیم مسکین تے خرچ نہ کرنا بڑھڑے ماں باپ نو ڈنڈیاں نال تے جتیاں دے نال مارنا زندگی دا بڑا بڑا فتنہ ہے اس وجہ تو آکھیا کر اللہ مینوں زندگی دے فتنے تو بھی محفوظ فرما اللہ مینوں موت دے فتنے تو بھی محفوظ فرما موت دا فتنہ یہ ہے مردی واری بندے نو کلمہ ہی نصیب نہ ہوئے مردی واری بندے نو نہ قرآن آندہ ہوئے نہ حدیث آندی ہوئے نہ اللہ دا پتہ ہوئے نہ رسول اللہ دا پتہ ہوئے حتیٰ کہ قبر اندر سوال ہوئے دس تیرا رب کون ہے تیرا نبی کون ہے تیرا دین کیا ہے آکے ہائے افسوس ہاں لا ادری مینوں نہیں پتا میرا رب کون ہے میرا نبی کون ہے میرا رسول کون ہے میں تے زمینہ بداندیاں آ گیا میں تے کوٹھیاں بناندیاں آ گیا میں تے جدادہ جمع کردیاں آ گیا کاش میں اپنے رب دی طرف چک جاندہ کاش میں رسول اللہ دی حدیث تے عمل کر لیندہ کاش میں دین اسلام تے زندگی گزار لیندہ تاکہ مینوں پتا ہوندہ میرا اللہ کون ہے میرا رسول کون ہے اے چار چیزاں تو نبی پاک اللہ دی بولو اللہ دی پناہ مانگ دے سن اے میرے دوستو بھائیو بزرگو تسی بھی انہاں چار چیزاں تو پناہ اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنة المسیح الدجال واعوذ بک من فتنة المحیا والممات اللہ قبر دے عذاب تو محفوظ رکھی جہنم دے عذاب تو محفوظ رکھی اللہ دجال دے فتنے تو محفوظ رکھی اللہ زندگی اور موت دے فتنے تو محفوظ رکھی آخر دے اندر کی فرمائش پوری کریے نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی
اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا زہرا دے لاڈے ویندا جنتی شہزادے ویندا زہرا دے لاڈے ویندا جنتی شہزادے ویندا چوم چوم سینے لاندا راضی دیوانہ ہوندا زاغرہ دے لاڈی ویندا جنتی شہزادے ویندا چوم چوم سینے لاندا راضی دیوانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا طیبہ دی گلی ویندا عثمان تے علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان تے علی ویندا صدیق تے عمر نال دل دا یارانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اساں میزبان ہوندے مدنی مہمان ہوندا اساں میزبان ہوندے مدنی مہمان ہوندا کسے شام ساڈے گھر سوہنے دا کھانا ہوندا اساں میزبان ہوندے مدنی مہمان ہوندا کسے شام ساڈے گھر سوہنے دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا انعام میں تر جاندا اوے مدینے وچ مر جاندا قیوم میں تر جاندا اوے مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا انعام میں تے جاندا جے مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا دعا کریں پوری کریں اچھا ابھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شام تھی فرمائش دعا کرو اللہ تعالیٰ تسی جتنے دوست آئے ہو اللہ توڑے کران دی مالو جان دی توڑیاں عزتاں دی بچیاں دی اللہ حفاظت فرمائے اور اللہ قدم قدم تے توڑے گناہاں نو معاف فرمائے تو انو اللہ نیکیاں تا فرمائے تے درجے بلند فرمائے آمین مائدہ ہے لال بڑا سوہنا چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا اچھی کہہ دے سبحان اللہ اے تو اڑی آخری سبحان اللہ گج گیا کہ سبحان اللہ آمین مائدہ
ہے لال بڑا سوہنا چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا طاغا پیشانی یاسین دا سہرا ہے نشرا سینہ ہے والفجر دا چہرہ ہے زلف دا کی پوچھنے زلف دا کی پوچھنے اوہ ہر وال بڑا سوہنا زلف دا کی پوچھنے اوہ ہر وال بڑا سوہنا چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا ویکھ کے سوہنے نو دل پھڑ لے مایاں نے سادیاں نو آکھیں رل مل کے دایاں نے جیڑا آجی آئے جیڑا آجی آئے وہ تیرے نال بڑا سوہنا جیڑا آجی آئے وہ تیرے نال بڑا سوہنا چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا ہو کے ہاں دی میری گالی اج رک گئی ہے سادیا پئی آکھے میری غربت مک گئی ہے ہو کے ہوا دی میری گل اج رک گئی ہے سادیا پئی آکھے او میری غربت مک گئی ہے حال کی پوچھ دیاں جے حال کی پوچھ دیاں جے نی میرا حال بڑا سوہنا حال کی پوچھ دیاں جے او میرا حال بڑا سوہنا چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا ربیع الاول دا اے پاک مہینہ سی آمینہ دی گودی آیا لال نگینہ سی ربیع الاول دا اے پاک مہینہ سی آمینہ دی گودی آیا لال نگینہ سی او دن او مہینہ او سال بڑا سوہنا او دن او مہینہ او سال بڑا سوہنا چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا چانی عبداللہ دا بے مثال بڑا سوہنا